نسلم ونصلي على النبي الولي الجلي المنير نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في القتمير ونشهد أن من هو سند الورى سيد الخلق ساد الكائنات لرب قدير المبعوث إلى الأسود والأحمر سراجا منير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا بالله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. له الحمد في الأولى والآخرة آخر دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام آخر دعواهم عن الحمد لله رب العالمين. مسلمانوں، عزیزوں، ساتھیوں، دوستوں، بزرگوں، پیارے بھائیوں، السلام علیکم. اج دا اے دن مسلمان انسان واسطے بخشش اور خوشی دا دن ہے. اس دن دی ہر گھڑی اور ہر لحظہ اللہ دی نئی تو نئی توجہ اور شان دی خبر دے رہی ہے. اس شخص واسطے واقعی اج اے عید ہے جس نے اس دن تک اپنے ایمان نو بچا کے آندا ہے. جنہاں بد نصیباں نے
اج دے اس دن دے آون تک اپنے ایمان دا مطالعہ نہیں کیتا، انہاں واسطے اج دا دن بجائے عید دے اللہ دے کاغذاں وچ وعید دا اور عذاب دا دن ہے۔ اج دے اس دن دے اندر ہر چیز خرچ کرن دا حکم ہے سوا ایمان دے۔ ایمان واسطے اج لوٹ دا دن ہے، غنیمت دا دن ہے، اللہ دے انوارات نال جھولیاں بھرن دا دن ہے۔ صرف ایمان نو خرچ نہیں کرنا بلکہ ایمان دا خرچہ اج وصول کرنا ہے اللہ دے دربار وچ۔ شریعت وچ اساں ویکھنے ہاں کہ جس آدمی نے بھی ضرورت دے وقت ویلے ایمان خرچ نہیں کیتا، باقی ہر قسم دے خرچے انفاق اس کیتے، اسے دن نو اللہ نے اس بندے واسطے عید بنا دیتا ہے۔ جس انسان نے ایمان نو کسے مقام تے کسے موقع دے اتے آ کے خرچ کرنا شروع کر دیتا ہے، انہاں گھڑیاں وچ اللہ نے اس انسان واسطے وعید تے عذاب تے دڑکے اپنے نازل کرنے شروع کر دیتے۔ اس واسطے یہ جڑا عید دا دن ہے یہ مسلمانوں واسطے تو نری خوش بختی تے خوش نصیبی ہے، کیونکہ اج دا دن ایمان دی او محنت تے ایمان دی او مشقت تے ایمان دی حفاظت دے پھول پھل چاون دا دن ہے۔ تساں نہیں جان دے کہ ایمان دی حالت نال اگر آئے ہو تو کیا کچھ اللہ دے دربار چ لے کے تساں ہٹنا ہے۔ اللہ دی دین کدائیں آندی ہوئی نظر نہیں آندی، جیب وچ ہاتھ مارن نال نہیں معلوم ہوندی۔ اللہ دی دین ایک ہوا دی شکل چ آندی ہے، او دا پتہ ہی نہیں لگتا ہے کہ بندہ آیا ہے تے پریشان ہے مگر واپس ہٹیا ہے تے دل وچ اطمینان ہے۔ سکون تے اطمینان لے کے اگر واپس گیا ہے انہیں سمجھے اللہ دے سارے انوارات نال میں جھولی بھر کے جا رہا ہوں۔ جدوں پھر گھر پہنچدا ہے پھر اس دل دے اطمینان واسطے اللہ اگوں اسباب پیدا کر دیندا ہے، اس دی روزی دے رستے کھولدا ہے، اس دی عزت دے مقام بنائندا ہے، اس دے سوچ وچ تیزی پیدا کر دیندا ہے۔ جڑے مسئلے اگے اس دے دینی یا دنیاوی حال نہ ہوندے اللہ اس واسطے سینہ دا کھول دیندا ہے۔ اخیر جا کے اس نو پتہ چلتا ہے کہ اتنا بڑا رزق یا اتنی بڑی عزت اتنی بڑی دولت یہ کیڑی وجہ تو آئی ہے۔ اس نو یہ چیتا نہیں آندا کہ یہ تو اس عید والے موقع دا جڑا وعدہ اللہ نال کیتا ہے یہ نتیجہ اس دا نکلدا پیا۔ اس دیاں مثالاں شریعت دے اندر بڑیاں ہیں۔ ایک مثال وہ بھی ہے جڑی اس بزرگ نے کاغذ تے لکھ کے دیتی، یعنی یوسف علیہ السلام دا قصہ۔
سارا تو نہ بیان ہو سی، بہرحال اس مثال دے ٹھاون واسطے کچھ جوڑ پیدا ہو سی۔ اس بزرگ نو راضی ہو جانا چاہیے تے پلوتے ہی نہ کٹ سی۔ اج دا دن اے دن محض اللہ دی رحمت دے لٹن دا دن، کیونکہ اللہ فرماندا ہے اج دے دہاڑے چ میں ہر شے قربان کر دینا، ایک اپنی شان میں قربان نہیں کرے گا۔ تا اللہ نے بندے دے ذمہ لایا ہے کہ اس دن چ ہر شے قربان کر، ایک ایمان نو گھاٹا نہ آور دے۔ بندے دا ایمان اے اللہ دی شان ہے۔ ایمان چ اگر خرچی شروع ہو جاوے، ایمان کچھ اس دا قبراں تے لگا جاوے، کوئی تویزاں دیر لگا جاوے، کچھ ملنگاں دیر لگا جاوے، کچھ میاں پھوکیاں دیر لگا جاوے، کوئی سمائن مدراون دیر لگا جاوے، اے ایمان دیے جلے ونڈیاں شروع ہو ونجن تا اس ویلے بندہ ایک جزو اس دا جڑا ہے وہ جہنم واسطے سپیشل لکھ دیتا جاندا ہے کہ جویں ایمان نو تو ونڈی کھلائیں انہیں جہنم تیرے ہڈ تے چم تے وجود نو ونڈ لے سی۔ تے جے ایمان رہا ہے محفوظ تے مضبوط، اس نو خرچ نس کیتا۔ باقی اللہ نے دو شرطاں لائیں اج دے دن وچ کہ ایمان نو محفوظ کرنا ہے تے ہور کئی شے بچا کے نہیں رکھنی، ہر شے اللہ دے رستے تے خرچ کر دے، تاکہ اللہ دا اور بندے دا درمیان چ رابط تے تعلق تے کرنٹ تے محبت تے علاقہ تے نظام تے گاٹھا پیدا ہو ونجے کہ اللہ ہی اپنی ایک شان بچائندا ہے اور ہر شے خرچ کریندا ہے، بندہ ہی اپنا ایمان بچائے اور ہر شے خرچ کر دے۔ اس واسطے اللہ دے رسول فرمایا ہا تصدقوا صدقہ کرو اس دن وچ، تصدقوا وکبروا اللہ دیاں تکبیراں پڑھو اور آپ صدقہ کرو۔ عام طور تے رواج ہے نا کہ مولوی طبقہ یا لوگ وہ گوشت والی عید دوتے دا تکبیراں پڑھ دین تے اس عید دوتے تکبیراں، حالانکہ مسئلہ یہ ہے کہ جڑی عید بھی ہے ہر عید تے اللہ دی بڑائی بیان کرنی ہے، تکبیراں آندے ہی پڑھ دیا وجنا تے وجدے ہی پڑھ دیا جانا، صرف اس واسطے کہ ثبوت اس بات دا جو میں ایمان اپنا محفوظ رکھ رہا اور جان مال جائیداد حصہ بقدر جسا سارا کچھ اللہ دے نام تے میں دیون دا وعدہ کیتی جا رہا۔ تو اللہ دے پاک رسول جڑے فرماندے ہن تصدقوا صدقہ کرو، عورتاں واسطے حکم دیندے ہن مرداں واسطے، جیڑا آدمی کوئی صدقے دے طور دتے دیون لگے ہا اللہ دے رسول فرماندن پہلے میری تلی تے رکھ۔ یا رسول اللہ اے کیوں؟ اکھے ان الصدقۃ تقع اولا فی کفۃ الرحمن، جیڑا صدقہ تساں کردے ہو فطرانہ ہے، زکوٰۃ ہے، عشر ہے، صدقہ ہے، اے جڑے بندہ لویں لگدا ہے اس تو پہلو بھج تے اللہ اپنی تلی تے لیندا ہے۔ اولا فی کفۃ الرحمن، میں تاں ہاتھ کیتا ہے جو اللہ دی تلی چوت میری تلی تے آوے تاکہ تہاڈا سارے دا سارا صدقہ مقصود ہو جائے۔ ہن اس دن واسطے صرف ایک گل کیتی ہے اور کسے دن نے چیز نہیں آکھی، جہدا سبق سکھایا ہے کہ تساں اس دن دے اندر ترائے کم کرنے بلکہ دو کرنے ہیں، ایمان نو خرچ نہیں ہون دیونا تے باقی کو خرچہ پچھا بچا کے نہیں رکھنا، جتنی وسعت ہے اس وچ صدقہ ہی صدقہ کرو۔ اس نال اللہ دے پاک رسول دا مقام پورا ہوندا ہے۔ تاں اللہ دے رسول نے ایک موقع تے فرمایا ہے تے اللہ قرآن وچ یا ایھا الذین آمنو، او ایماندارو جی کے گل اکھے آمنو باللہ،
ایمان والو اللہ نال ایمان لایا۔ یا رسول اللہ جی پہلے سانو آپ اللہ آخیا یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو۔ جد ہاں اسا ایمان والے، اللہ بھی آخیا کہ ایمان والے ہو، تے وت آتے ہو آمنو باللہ، اللہ نال ایمان لایا ہو۔ یہ گل سمجھ نہیں آتی۔ پہلے اللہ کریم فرمایا یا ایھا الذین آمنو، او مومنو ایمان دے دعوے دارو، ایمان والے ہو۔ اے گل کر کے وت تو اللہ دے آمنو باللہ، ایمان لایا اللہ نال۔ گل سمجھ نہیں آئی یا رسول اللہ؟ اگوں اللہ فرماتا ہے انفقوا فی سبیل اللہ۔ اے جڑا دوئی واری تانوں آکھ رہے ہیں کہ ایمان لایا اللہ دے نال، اے دا مطلب ہے اللہ دے رستے دے اوتے خرچ کرو۔ مطلب ہے جے سارا دین تے ساری شریعت تے عمل کرو، مگر اللہ دے راہ تے جے کر خرچ کرن دی عادت نہیں تو بندے دا ایمان بھی کوئی نہیں۔ اندازہ لگاؤ اساں تساں کتنا بخل تے کتنا کمزوری دکھائینے ہیں۔ ہن جلے اللہ فرماتا ہے آمنو باللہ، تا یہ ہوندا ہے کہ او لوگو پہلے میں اللہ دی تلی تے کش رکھو، حالانکہ دتا ہوا تو خدا بندے قدوس دا ہے۔ اللہ نے صرف بندے واسطے انعامات دے کھلواڑے لاون واسطے ایہو جے انداز اختیار کیتے تے بعض جگہ تے اللہ کے فرماندا اقرض اللہ قرضا حسنا، او یار ایماندارو اور کچھ نہیں ہو سکتا تو مینوں ادھار دیو چا۔ عجیب گل ہے، یہ جان دی ہوئی تو اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ سارا وجود دا ذرہ ذرہ اس ذات دا دتا ہویا ہے، تے ایک لحظے تے چٹکی دی دیر تو پہلے چاہے تا ستیا ناس بھی کر سکتا ہے، مگر محتاجاں مسکیناں طرح یتیماں طرح فقیراں طرح دے آمنو باللہ، انفقوا فی سبیل اللہ اقرض اللہ قرضا حسنا۔ اونج کوئی نے وپار کریں دے تو مینوں ادھار چا دیو۔ اللہ نو منتا کرن دی کیڑی ضرورت آئی؟ اتھوں تو مغالطہ یہودیاں نو لگا ہا بھئی اللہ جے ایڈا بادشاہ ہے تو مڑ انہاں فقیراں نو آپ کھوا کیوں نہیں سکدا، ساتھوں کیوں منگدا ہے؟ معلوم ہوندا ہے اللہ کول اپنے کول بخل ہے، شوم شاد ہے، اے تل کھپا کر کے کھوائندا ہے تے اپنے گڈھو نہیں دیندا۔ تا اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم بل یداہ مبسوطتان ينفق کیف یشاء۔ میں اللہ دے تدوئے ہاتھ کھلن پر وقت تاہی مگنا تاکہ تواڈا کم بن ونجے، تواڈے کم بناون واسطے مگنے، یعنی تے سانو کیڑی شادی تھوڑے تینوں دے کے تینوں ہی تیرے ماں پیو نو ہی سارے جہان نو ایک گھر دا گھوسا مارا تے لبھے ہی کائشا ہے نا۔ یہ تو صرف تیرے فائدے واسطے آنا، جے کچھ دے سیں تو تاں او بھی دے سی تینوں،
میں اپنے والیاں عادتاں تیرے وچ نہ پیدا کر تخلق بے اخلاق اللہ جویں میں ہر شے تیرے واسطے قربان کر چھوڑیے تو ہر شے میری رضا واسطے قربان کر میں اپنی شان کدا ہی نہیں دیندا تو اپنا ایمان کدا ہی نہ دے اقرض اللہ قرضا حسنا قرض حسنا سدین دن اس ادھار نو جڑے لے بندہ دا یار مینو قرض حسنا دے تے وہ آدھا کتنی مدت تے بعد دے سے اگوں آدھا قرض حسنا ہے دی مدت کائی نہیں جڑے لے میرے کولوں ہو گیا لائے لویں اللہ کریم فرماندا یار مینو قرضہ دیو جڑے لے ساڈے کولوں ہو گیا تانوں دسا جڑے ویلے ہو گیا ساڈے کولوں اس ویلے تانوں دسائیں اچھا اللہ یہ تا تیری مرضی جدا ون تے قرضہ ادا کریں اللہ فرماندا ہے قرضہ ہی تانوں ادا کر دسائیں لاؤ کفرن عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات قرضہ تینوں یار میں واپس کر دے ساں جدا واپس کرے ساں تو تا سود کھاون دا ہلیا ہویا ہے پر مینوں جے قرضہ چا دیویں جدا میں تینوں دے ساں یضاعف لمن یشاء دیہڑے قیامت دے تو آکھسیں اے چھوٹی جئی ڈھگی بھی پئی ہے تے کھلواڑا بھی لگا پیا اللہ اے کیڑی شاہد ہے اللہ فرماسی اے تا او ڈھگی جڑا تو خرچ کریندا رہیا ہے تے اے سارا کھلواڑا جڑا لگا پیا ہے میرے فضلن او تیرے عملن تیرے عمل تا تھوڑے جہان پر جڑا تو مینوں قرضے دے طور تے دتا میں انہوں دوڑا کریندا رہیا دگنا کریندا رہیا ہن کھلواڑا بنیا پیائی لوٹ لے ونج اپنے عملاں نو وی تے میرے فضلاں نعرہ تکبیر اقرض اللہ قرضا حسنا سونے طریقے نال قرضہ دے حسناً وت مینا نہ پیا دیویں جو میں اتنا خرچ کیتی کھلا اللہ دے نا تے متا کہیں دے کولوں اللہ واسطے کہنوں دیویں تے وت کے آکھے یار میرے کوٹھے دی چھت تل بیندی پئی اج دو ترے پاتریاں تے لوا چا انج نہ پیا کریں انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا اج کر کے خرچ کر جو انہاں نو آکھیں چا یار اے تینوں اللہ واسطے دیندا پیا شکریہ ادا نہ پیا کرے میرا جے تو شکریہ ادا چا کیتا تے مت میری محنت نو سارا پانی غصب کر ونج اندازہ لگا خوش ہو کے کریں خرچ لا نطعمکم لوجہ اللہ انہاں نو آگ چھوڑے میں خالص اللہ دی رضا واسطے دیندا پیائینے تسا راضی رہو تے بھاویں نہ رہو میرا مطلب ہے میرا انڈٹھا یار راضی ہو ونی او دو صدقہ پیا دینا تے انہوں میں تصدق پیا کریں دا تے قرضہ پیا دینا لا نرید منکم جزان او میں توڑے کولوں اے تما نہیں رکھدا جو میری گاں دے پٹھے تاج وڈھو چا آج میرے نال دہاڑی چلواؤ چا آج میری یار جتی نو تگٹھوائی آؤ نہیں نہیں جنو اسا کچھ بھی نہیں دیتا او دے ذمہ تا کام لیسا ہے جنو دیں دے پیا ہے اللہ دی رضا واسطے اسا اپنا اجر کد زائد برباد نہیں کریں دے نعرہ تکبیر انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا متا کدائی میرے کل اللہ ہے کہ متھے تے ہاتھ پہ رکھے چنگا شالا وس دے رہو جی اے جنابی پہ آکھیں جے کر تو آکھیں متا میرے دل چ فرعونیت آ ونجے تے میرا کیتے کرتے تے پانی نہ پھر جا ایمان نال دسو اج اے صفتاں کہیں دے وچ جو سمجھے اے خرچ کرے جو میں اللہ نو قرضہ پہ دینا
تے وقت نال نال اے آکھے جو قرضہ ایو جا دیندا پیا جے دی تلی تے رکھدا پیا ہاں میں انہیں سمجھا جو اپنے اللہ دی تلی تے پہ رکھنا وقت اللہ دی تلی تے رکھن دے بعد اس دے ذمے کام بھی کوئی نہیں لیندا انہوں میڑا نہیں دیندا انہوں ایزا نہیں دیندا انہوں تکلیف کا ہی نہیں آوان دیندا کہ متا میرے ذہن دے اندر ایو تخیل آوے جو میں خرچ کیتا ہاں تے دے کلو کم لائے لواں خرچ میں کیتا کہیں دے واسطے اللہ کریم فرمان دے ہیں قرضاً حسنا تینو دورا چہورا بھی کر کے دسائیں تے باقی نرا ادھار تے کم نہ سمجھے لو کفرن عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات تجری من تحتها الانہار جوے جوے تیرے کلو میں قرضہ لے آئے توڑے ہکے واری دیتا ہی چاہ وہ تیرے وچ دیون دی طاقت ہی کائی نہیں اسے ایک واری دیتے ہوئے دے اتے بھی لو کفرن عنکم سیئاتکم اگا کھلواڑے بھی دے ساں تے دنیا دے اندر جڑے گناہ کریں دا ویسے میں نال نال گناہ دا بوٹا ٹاپری آساں آج دے دن وچ ایمان دے محفوظ کرن دے وعدے ہیں یہ دو چیزاں اللہ نے قرآن پاک دے وچ ایمان آکھیا ہے اس نو اللہ دے رستے تے خرچ کرن دا تے وعدہ ہی نال کرے تے دوسرا ہے نماز نماز دا نا ہی اللہ قرآن وچ ایمان آکھیا ہے ان اللہ لا یضیع ایمانکم اللہ دے رستے دے اندر خرچ کرنا بھی ایمان تے نماز پڑھنا بھی اسے واسطے تساں ویکھ سو قرآن پاک وچ جتھے اسی اقیم الصلاۃ اتھائیں اسی آت الزکات اے دوواں نو بیٹ کر دیتا کیونکہ دوئے چیزاں ہیں ایمان دی علامت جیڑا بندہ اللہ دے رستے تے خرچ کرن لگدا ہے شیطان نو وڈی پیڑ ہوندی نماز تے اے اللہ دے رستے تے خرچ کرنا جتنی تکلیف شیطان نو انہا دو کمتے ہوندی ہے اتنی کہیں کم تے نہیں ہوندی اس واسطے کہ نماز دے نال بندے دا ایمان دی کھیتی جڑی اس نو پانی لگ ویندا ہے تے وہ موٹا ہو ویندا ہے تے اللہ دے رستے تے خرچ کرن نال بندے دے وچ اللہ علی صفت سخاوت علی پیدا ہو ویندی ہے اس واسطے جتنا شیطان دے پیچھے تے سٹاں لگدی ہیں انہاں دو کماں تے اتنا کہیں کم تے نہیں لگدا اس واسطے اس کام نو روکن واسطے شیطان بڑے فتنے پیدا کریندا ہے بعض آدمیاں نو ذہن چاہندا ہے یار کیا خرچ کرنا ہے یہ موٹے تازے تے سٹھے جائے پلے ہوئے درویش طالب علم مسکین ان بنے ودے تینہ دے لوٹے پورے ودے خبردار انہاں نو کاشا نہ دے شیطان دا مطلب ہوتا بھئی انہوں انگل دے کہ کیویں نہ کیویں خدا دا باغی بناونا ضرور ہے تے اللہ تعالیٰ ادو کھلوتا تھا ہوندہ ہے انفقو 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 موترو شیطان دیا ناساں دے وچ انفقو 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 اوہ خرچ کرو اکھی نوٹ کے خرچ کیتی آؤ پر ہووے رضا کہیں دی اے کرو تاکہ میرے علی سخاوت اللہ حصہ توڑے اندر پیدا ہو جائے تے اس دن دے اندر میں عرض کیتا ہے جڑا آدمی اپنے ایمان دے خرچ کرن تو بچ گیا ہے انہیں سمجھو کہ اس واسطے اصل عید آج دی ایک کے قدم تے آسی تائیں عبادت ہے ویسی تائیں عبادت ہے کھلوسی تائیں عبادت ہے اتھے کہنال گپ مرے سی تائیں عبادت ہے آپس گل کرے سن تائیں عبادت ہے کیوں اس بنا دوتے کہ ایمان جیڑا مرکز تے موٹے ساری کائنات دا اس نو چونکہ اس نے خرچ نہیں کیتا ایمان دے پانی جڑے ہاں او کدے کہیں کیارے چ لگے نے کدے کہیں کیارے چ کدے اوریے چ کدے کھالیے چ کدے پگو کسی نالے دے اندر ہے ہر قسم دا خرچہ ہوندا پیا مگر ایمان اپنی جگہ تے کھلوتا ہے جے کھلوتا رہن دیتا ہے ایمان تا حضرت یوسف علیہ السلام کھلوتا رہن دیتا اندازہ لگا بڑھڑا ہون ہلے ہے بلے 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 اصل اے میرے بابے دا ہے موت کے دوست تے پیو دیاں سنگتاں جڑیاں ہوئے انہاں دی لاج پالنے پوندی
جڑا اپنے والدین دی ماں پیو دی سنگت نو خیال نہیں کریندا او قرآن دے نزدیک بڑا کافر آدمی. اس واسطے ہن حالانکہ یہ چھلیا مچھیا ہویا مگر میرے بابے مرحوم دا چونکہ سنگتی اینو چاہیے تھا بھئی تھی تھا ہن ترکل تے آندی دہڑی مگر جویں جویں دہاڑے پیچھا ویندے ہوندے سو انجے وہی پیچھا پیچھا کتریندا ویندا مگر میں تو ہن اس در چیز در ویکھن ہویا نا جڑی اللہ دے رسول نے فرمائی ہے اونوں چاہیے او بھی اللہ دے ویکھے چا کچھ ہن آون دے وے کدھی تے بروٹا ہے کہہ لے ٹرک وئی سی نہ کوئی آگے دا پتہ نہ پیچھے دا عمر دا تقاضا ہے انشاءاللہ ہن وت اگلی عید تے جے جیند ہویا تا 103 بٹن تے ہو سی دی دار ایمان خرچ نہیں کرنا ایمان ہر حال چ محفوظ کرنا ہے تھوڑا صبر کر کے تانوں ویکھائیساں تاکہ اللہ ہی ویکھ لوے کہ دل دیاں مراداں جدا تندو ٹرٹ ویندیاں صبر کرن والے انج کر کے نبھا ویکھائیں